اسلام نو نقصان پہنچایا اندیاں میں معافیاں مانگنا وا اور حاضری قبول کرو اپنے غلام دی مانگتا میں معافی میں گزرے ایام دی ہن مینوں کافراں تو بدل چکان دے آن دے بھئی آن دے حضرت عمر کیسی جرت ہمت والے اور میری تجویز پہنچی رب دی جناب نو میری تجویز پہنچی رب دی جناب نو رب نے پسند کیتا ابن خطاب نو رب دی پسند مینو گلے نال لان دے بھئی آن دے کول ساڈے آن دے سجا اسلام ساڈا سجنوں چھپائیے عزت پیدا کرنے والے اسلام